ہی بڑی سیانی. انہیں سوچا کہ میں نے پگلیں عورتیں کو اگر دساواں جو حضرت یوسف دا حسن اتنا ہے، مقام اتنا ہے، مرتبہ اتنا ہے، اندے زلف دی رانائی ایسی ہے، اندے چہرے دی چمک ایسی ہے، اللہ نے ان کو حسن اتنا عطا فرمائے. انہیں کو دساواں تے سمجھاواں تا یہ سمجھ سن کا ہے نا بہتر ہے دساواں دے بجائے انہیں کو میں یوسف دکھاواں. سبحان اللہ. دساواں دے بجائے میں انہیں کو یوسف دکھاواں. انہیں عورتیں دی زلیخا نے دعوت کی تھی. دسترخوان لگے فروٹ رکھ دیتے زلیخا نے، ایک ایک چھری تے چاقو بھی رکھ دیتے فروٹ کٹن واسطے. دسترخوان دے اتے عورتاں بہ گن تے یوسف علیہ السلام کو زلیخا نے آکھے کہ یوسف تو اے سامنے والے فلانے کمرے وچ کھڑ ون جا ویلے میں تے کوئی اشارہ کراں اونلے وہ کمرے کنوں نکلتے اتھوں گزرتے او دوجھے کمرے چلیا ویندے. جائے ویلے انہاں عورتاں نے وہ سیب چاہتن، فروٹ چاہتن، چھریاں ہاتھ چن، چھریاں چاقو تیز ہن، فروٹ کٹن پنتے. زلیخا نے یوسف کو اشارہ کیتے تے یوسف علیہ السلام باہر نکلن چونکہ وہ تا اللہ دے پاک پیغمبر ہن. یوسف نے انہیں عورتیں کو نہیں ڈٹھا جو نبی معصوم ہوں دے، نبی اماں دی جھولی کنوں معصوم ہوں دے، نبی بھاویں جنگل چ بکریاں چراوے تاں بھی معصوم ہوں دے. انبیاء معصوم ہوں دے، صحابہ اہل بیت اولیاء اللہ محفوظ ہوں دے. محفوظ نہ کو آدن جنہ دے دل دماغ دے اندر گناہ دا تصور بھی اندے، خواہشات بھی کامل بندن لیکن گناہ صادر نہیں تھی دا. معصوم نہ کو آدن جنہ دے دل دماغ دے اندر گناہ دا تصور ہی نہیں آسکتا. ای واسطے اللہ دا قرآن فرمے دے کذالک لنصرف عنہ السوء والفحشاء. شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالیٰ علیہ فرمے دیان لوگوں اے نہ سمجھا ہے جو یوسف علیہ السلام گناہ دو نہیں گئے. اللہ فرمائے کذالک لنصرف عنہ السوء والفحشاء. اللہ فرمائے کائنات والو میں گناہ کو راہ ہی نہیں گھننا دیتا جائے راحت میرے پاک پیغمبر یوسف علیہ السلام کھڑے ایکو میں کو حکم ہے گناہ دے قریب نہ من، گناہ کو حکم ہے میرے انبیاء دے قریب نہ من. یوسف علیہ السلام چونکہ اللہ دے پاک پیغمبر ہن، معصوم ہن، انہوں نے عورتیں کو نہیں ڈٹھا. جب لے گزرن پن تا زلیخا نے آکے او ویندہ پہ میرا یوسف. وہ عورتاں سیب چاہتی بیٹھان، چھریاں چاہتی بیٹھان، چاقو چاہتی بیٹھان اور فروٹ کٹیں دے پہ ہن. وہ کٹیں دی جاتے انہیں دی نگاہ جو پہیے نا حضرت یوسف علیہ السلام دے چہرے مبارک تے کہ اللہ نے حسن وہ عطا فرمایا ہا جو جائے میرے حضرت یوسف علیہ السلام مصر دے گلے میں ٹرتے ہن تے مصر دے گلے دا اندھیرا بھی مکویں دا ہا وہ گلیاں بھی چمک میں جا. اتنا حسن اللہ نے عطا فرمایا ہا. وہ عورتاں دی جائے نگاہ پہ حضرت یوسف علیہ السلام دے چہرے مبارک تے تے حضرت یوسف علیہ السلام دے حسن کو دیکھن بیٹھن ایسا فریفتہ تھی گن. یوسف کو دے دے ایسا مست تھن، فریفتہ تھن جو سیب کٹی جان دے بعد چھریاں ہتھے تے چل گن، انگلی تے چل گن، ہاتھ کٹی گن، انگلی کٹی گن. اوہی میں غور نال یوسف دے چہرے کو دیدہ بیٹن جائے ملے یوسف علیہ السلام او ڈھر تھی گن ول انہاں کو ہوش والے ڈٹھے نے او فروٹی کٹی گن تے نال انگلی بھی کٹی گن. ہون ذرا ہوں گال کو سمجھو جڑی میں عرض کرنا چاہتا. یوسف علیہ السلام اللہ دی مخلوق ہے، رب نے یوسف کو بنائے. یوسف دے دیکھن والے اپنا انگلی کٹن انہیں کو ہوش نہیں رہا. چھریاں چلین پتہ نہیں لگا، ہتھے تے چاقو چلین پتہ نہیں لگا، ہاتھ انگلی کٹید گن درد نہیں تھیا.
انگلی دے پورے کٹن تکلیف نہیں تھی جو حسن یوسف کو دیکھن وچ مست محوہن مسلمانوں کیا منظر ہو سی جائے ملے شہید کو شہید تھی دے ہوئے اللہ اپنا دیدار نصیب کریں دا ہو سی جی میں یوسف دے دیکھن والے انگلی کٹ دیتن یوسف کو دے دیا ہوئے درد دا احساس نہیں کیا ایویں شہید جائے ملے جام شہادت نوش پیا کریں دا ہوں دے تلواراں چل جا پیا ہوں دن گویا چل جا پیا ہوں دن وجود دے ٹکڑے تھی دے پہ ہوں دن لیکن وہ اللہ دے دیدار دے اندر مست ہوں دے ایمان تے وہ کوئی نہ گولے دی تکلیف بھی کری تھی بڑا مرتبہ تے مقام شہادت تاریخ اسلام دے اندر بڑے بڑے شہید آئے اور اسلام دی تاریخ شہداء دے نال بھری پئی مسلمانے دے سال دی ابتدا بھی شہادت کنوئے تے انتہا بھی شہادت ہے ہر میدان دے اندر مسلمانہ نے شہادت دے جام نوش کیتن اپنی جان دے نذرانے پیش کیتن اصحاب رسول نے بھی اپنی جان دے نذرانے پیش کیتن اور اہل بیت رسول نے بھی اللہ دے دین دی خاطر اپنی جان دے نذرانے پیش کیتن سبحان اللہ اسلامی سال دی ابتدا ہے محرم الحرام کنو یکم محرم الحرام کو خلیفہ راشد خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت اور دہا محرم الحرام کو شہزادہ رسول جگر گوشہ بطول سوار دوش رسول حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے کربلا دے میدان دے اندر اپنے خاندان سمیت جان دے نذرانے پیش کی تر جان تک دیری کیے شہید محمد منیر جان دا نذرانہ پیش کر کے قوم دی خاطر وطن دی خاطر انہیں دے رشتہ دارے تے گھر والے کنو پوچھو کہ انہیں دے دل دے ہوتے کتنا صدمہ ہے جدائی دا شہادت ایک بہت بڑا مقام ہے جدائی دا ایک صدمہ ضرور ہونے لیکن کیا منظر ہو سی جامل شہزادہ رسول حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے 70 جا نثارے دے لاشے تڑپ دے پہ ہن ذرا ایک منٹ واسطے تصور کرو یہ دین اسلام قرآن کلمہ سارے تک ایمیں نہیں پہنچا اصحاب رسول دی قربانی لگی ہے اہل بیت رسول دی قربانی لگی ہے جی میں اصحاب رسول نے اپنی جان دے نذرانے پیش کی تن ایویں دین دے اتے اہل بیت رسول نے بھی اپنی جان دے نذرانے پیش کی تن حضرت علی سہی کوفے میں شہید تھے حضرت حسن کو زہر دیتے نے شہید تھی گئے حضرت حسین دا دھاڑ کر بلائے چاہاتے سر بھی جاتے ہاں حضرت عباس دا ہاتھ کٹے نے علی اکبر کو بچہ مارے نے سینے تو پار تھی گئے 13 سالے دا نوجوان قاسم حضرت قاسم آئے کھڑے جوان تے گھوڑے دوڑا اتنے وجود دا کوئی حصہ سلامت نہیں بچا حضرت علی اصغر 6 مہینے دا شہزادہ میں پہلے بھی کئی جلسے دے اندر آکھے کہ آج تک میں کوئی گال سمجھ نہیں آئی جائے میرے پہلوان لڑدن مقابلہ تھی دے جوڑ لڑدن برابر دے جوڑ ہوندن برابر دے جوڑ ہوندن لیکن آج تک میں کوئی جوڑ سمجھ نہیں آیا
جو مارن والا حرامی 36 سال دا مریجن والا شہزادہ علی اصغر 6 مہینے دا بڑی قربانی ہے 27 رجب کو روانہ تھے شہزادہ رسول جان دے بیٹھو نبضہ تو آجا کھار گیا تو ساتھ کو جارے سو تو میں بھی عرض کرے سا اللہ اکبر میرا ارادہ ہے جو شہادت تھوڑا جہاں سبحان اللہ فرمائے نے اور میری اپنی خواہش دے تمنا بھی میں ہے جو تھوڑا پاک کے دا تذکرہ تھی بنی ایسی کہتے سبحان اللہ اور صرف میں خلاصہ عرض کرنے صرف خلاصہ ڈھیر سارے لوگوں دے ذہن دے اندر ایک گال ہے جو حضرت حسین ایک نمہار ٹورین مدینے کنو تے بے نمہار کربلا پہنچ گئے جنگ تھئی تے شہید تھی گئے اکثر لوگوں دا ذہن حالانکہ حقیقت یہ نہیں تاریخ دا مطالعہ کرو مدینے کنو گھنتے کربلا تک 1600 میل دا پندھ ہے کتنے 1600 میل دا پندھ 5 مہینے تک ٹردے رہ گئے 27 رجب کو ٹورن شعبان ٹورن رمضان ٹورن شوال ٹورن ذیقات تھوڑا ہی میں قریب کیا ہوتا جاون والے حضرات واسطے چاہ بننی ہے چاہ ہے تھوڑا ہی تھوڑا قریب کیا توجہ بھی 5 مہینے ٹردے رہ گئے شعبان بھی ٹورن تے رمضان بھی مسافر ہن سفر چھے رمضان دا مہینہ گزرے روزے رکھے اس نے ہاں نماز پڑھا اس نے میرا تے میرے بزرگیں دا عقیدہ ہے جڑا حسین مقتل گاہ وچ روزہ تے نماز نہیں چھوڑ سکدا وہ سفر وچ بھی روزہ نہیں چھوڑ سکدا 5 مہینے ٹردے رہ گئے رستہ ڈٹھا ہویا کہنا ہا تو تا محنت بھی کر گھندی مزدوریاں بھی کر گھندی محنت مشقت والا کام بھی کر گھندی یہ تا وہ لوگ ہن جنہ دے گھرے میں قرآن نازل تھیندا میں تیری سبحان اللہ دا کہہ کہنی شہادت سننی تا محبت نہ لاگتا سبحان اللہ ذوق نہ لاگتا سبحان اللہ اور یہ سارے ثواب دی محفل ہے سبحان اللہ آج سو بیٹھے تے مرحوم شہید محمد منیر دی روح تے قبر تے ثواب پہنچی پیا 27 رجب کو روانہ تھے ایک نمہار پہلے شہزادہ رسول حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بی بی شہر بانو کو سجے کیوں مئی ہی جری جنگ چ گرفتار تھی تے آئی لونڈی بن کے اور عام عورت نہ ہی بادشاہ دی تھی ہے اور دور خلافت ہا خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم دا صحابہ نے مشورہ دیتا کہ امیر المومنین چونکہ بچی شہزادی بادشاہ دی تھی این واسطے این شاہزادی دا نکاح تو آدھے شاہزادے عبداللہ بن عمر دے نال ہونا چاہیے لیکن حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا میرے پیغمبر دے غلاموں اے میرا بیٹا عبداللہ بن عمر شہزادہ نہیں این وقت این دھرتی دوتے شہزادہ صرف اور صرف شہزادہ رسول حضرت سیدنا حسین ابن علی ہے اساتہ حسین دے بھی غلام تے حسین دے نانے دے بھی غلام شہزادہ این دھرتی دوتے صرف اور صرف حضرت سیدنا حسین ابن علی ہے این واسطے میرا فیصلہ ہے جو این شہزادی دا نکاح حضور دے شہزادے حضرت حسین ابن علی دے نال تھی سی چاک دے بیٹھو تے جملہ آج کرنا چاہتا
گویا ہی سمجھو علی سائیں دے گھر دی نوح دا انتخاب کیتے تا حضرت فاروق اعظم نے یہی حضرت شہر بانو دے وچوں حضرت شہر بانو دا نکاح حضرت حسین نال تھیا والہی حضرت شہر بانو دے وچوں حضرت زین العابدین پیدا تھن جنہیں کو بیمار کربلا آکھا میں دے اور حضرت زین العابدین دے وچوں والے سادات دی نسل چلی تے قیامت تک چلتی راسی گویا مسئلہ سمجھ آیا جو سادات دی اماں دا انتخاب کیتے تھا فاروق اعظم نے کیتے حضرت حسین نے فرمائے شہر بانو ون میری بھین حضرت زینب کو صدا آنکھو چاہ رضی اللہ تعالی عنہ تیری میری بھین نہیں حسین دی بھین آگئی حضرت حسین اٹھی کھڑن بھین دے سر دے اتے شفقت تے پیار والا ہاتھ رکھے نے فرماوا لگن میری بھین 11,000 خطوط آئیں کوفے کرو میں تیاری کیتی بیٹھا میں چاہدا جو تو بھی میرے نال جلے ہاں بھین نے آج کیتے ویرانا بھرا حکم فرمیندن بھینی تعمیر کریں سبحان اللہ بھائی جان جی میں دوارا حکم حضرت حسین نے فرمایا میں تیاری کیتی بیٹھا بھین دے سر دے اتے ہاتھ رکھے نے تو بھی اپنی بھین دی عزت کیتی کر بیٹی دا احترام کیتا کر بھین دی عزت کیتی کر بھرا کالا ہے بھین جگ کے چاہتی بیٹھی ہے میرے بھرا جہاں سوہنا تک نات چکائے کرے ہی بھرا بھین دی تلی تے 10 روپے نہیں رکھے والوی بھین شکوانی کریں دی آدھی میرے بھرا جہاں سخی سماج جگہ ہی کہیں بھرا بھین دے نال بلیدہ نہیں علیدہ نہیں حتیٰ کہ جائیداد دا حصہ بھی بھین دا بھرا ہڑپ کر گئے حتیٰ کہ عید والی نمار چند قدم ٹور کے خالی بھین دے سر دے ہوتے شفقت پیار والا ہاتھ بھی کینسی وائنتے رکھیا بھرا نے نہیں دے باوجود کہیں موقع دے ہوتے بھرا ویدہ پیا ہاتھ بھین دی بھرا دی کنڈ تے دید پہ دیئے اتھائی کر بھین جا ہنچو جاری تھی گن رو جا دی کھڑی ہے ویرانا جت پیر ہوئی اتھائی خیر ہوگا عزت کیتی کر اپنی بھین دی بھین دا حق نہ کھامی کلمہ نصیب نہیں تھی بنا دھی دا حق نہ کھامی بہج دی خوشبو نصیب نہیں تھی انہی فرمانے میری بھین میں تیاری کیتی بیٹھا تو نال ملنے ہاں بھائی جان جی میں تارا حکم اتھائی کر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بھین حضرت بی بی زینب نے نال گال کیتی ہے شاعر نے منظر کشی کیتی ہے جاگ دے بیٹھو وہ تا اڈوان سبحان اللہ سنا ہو چاہتے میں عرض حضرت حسین نے کیا فرمایا فرمیدن تیرے سر برکاہے امڑی دا تیرے سر برکاہے امڑی دا میرے سر نانے دا تاجے اپا ڈوئے وارس نانے دے سر گل اسلام دلاجے ہے وی سلام دی اماں دی جائی ناتھیوں کہیں دے محتاجے میں سر دیندہ تو صبر دکھا اسلام دی خاص بنیاد بی بی تیاری کیتی بیٹھوں مشورہ دے کی میں سفر شروع کروں
بھیڑا دی ویرانا پہلے نانے دے روزے مبارک تے حاضری دیوں اللہ تے کمبے کوئی توفیق عطا فرماوے میرا تے میرے بزرگیں دا عقیدہ ہے بہشت اتنا سونی نہیں جتنا حضور سیدہ روزہ مبارک سونا ہے 70,000 فرشتہ سویر کو اندے سلام پڑھن واسطے اور 70,000 شام کو جڑا ایک دفعہ 70,000 دا ٹولا ہے والقیامت تک کو ٹولے دیواری نہیں آونی ویرانا پہلے نانے دے روزے تے حاضری دیوں پہنچ گئے روزے مبارک تے پیرے آلے پاسوں بھین کھڑ گئی سران دی آلے پاسوں حضرت حسین کھڑ گئے حضرت بی بی زینب دی نانا ای اوہ حسین آیا کری جندے لبا کو چسے دا ہمیں نانا ای اوہ حسین آیا کری جندے ظلفیں دے بھوسے گھندہ ہمیں نانا ایو حسین آیا کری جے کو موڑھے تے چاہتے اپنے ظلفے نال کھلے دامیں نانا ایو حسین آیا کری جے دے وجود کو سنگتے آدامیں میں کو حسین دے وجود کنو جنت دے پھلے دی خوشبو آندیے نانا تیاری تھی گئی سفر شروع کریں دے پیوں حاضری واسطے حاضر تھے سے نانے دے روزہ مبارک تے حاضری لیتی نے باہر نکلین جڑے لوگ دیکھائیں جنت البقی داخل تھی دے ہوئیں نال قریب خاتون جنت حضرت اماں فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی قبر مبارک بھیڑا دیے ویرانا نال اماں زہرا دی قبر میرا دل پیا کریں دے اماں دی قبر تے بھی حاضری لیتی جلوں مسلمانہ تو یا اپنی اماں دی قبر تے گیا کر ہجر کو قرآن دا تلاوت کرے سے آمن والے 40 سال دا اللہ پاک عذاب ٹال دے سی ماما ٹھڈیاں چھاواں ماما ٹھڈیاں چھاواں اللہ اکبر اماں زہرا دی قبر تے حاضری تیے نے تفصیل دا ٹائم نہیں میں صرف خلاصہ پیاز کریں دا اماں زہرا دی قبر تے حاضری دیتیے نے وال سفر شروع تھے روانہ تھے 5 مہینے تک ٹر دے رہ گئے 27 رجب کنو ٹرین 5 مہینے سفر کریں دے رہ گئے ترائے محرم یا 5 محرم کو پہنچن یہ نہر فرات دریائے فرات دی نہر فرات دے کنارے تے بیٹھن حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس کو فرمایا عباس ون یہ کوفے والے دے خط چاون یہ فلانے دا خطے اے فلانے دا خطے اے فلانے دا خطے انہیں دے دست خط موجود ہیں ونیوں نے کو صدا حسین آیا بیٹھے حضرت عباس پھرتے واللائن کوئی نہیں آیا حضرت بی بی زینب جیملے دہ دیئے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے مبارک کو ماں دل سننے دیئے بھیڑ چہرہ سننے دیئے چہرے مبارک دے ہوتے حزن تے غم تے ملال دے آثار ہن حضرت بی بی زینب نالا بیٹھیے ایمیں موڈا حالات آدھے ویرانا اے یکے حسین کائنی جو ٹر پوسن ایک کائنی آون والے میرا مشورائے جو ہی نہر فرات دے کنارے تے خیمے لا رہے ہوں نہر فرات دے کنارے تے خیمے لاریتے نے مسلمان ذرا تصور کرائے جنہ دے ایڑے کنو زمزم جاری تھیا آج لڑدا پانی نہر فرات دا بیٹھے پیندن خیمے لگن میرا صابری حسین قرآن دا کاری حسین محمد دیال دا چشم و چراغ حسین میرا 5 مہینے دا پندیڑ حسین اچھیا کیا سبحان اللہ کوئی نہیں آیا خیمے لگن مختصر پیاز کریں دا مذاکرات چل دے رہ گن 7 محرم کو مذاکرات ختم جنگ دا اعلان تھی گے مارکا آگن خیمے پٹوامان واسطے آکھا لگن پٹو خیمے
حضرت حسین فرمائے ظالمو تو کو حیا نہیں آیا آپ سجاوے تواڈے خط موجود ہیں تواڈے دستخط موجود ہیں حق ہا جو میرے نال پردادار بی بیان انہیں دے رہائش دا انتظام کروا سارے کھاون پیون دا انتظام کروا تو آکو تک کہیں شاید حیات لحاظ نہیں آیا چلو ساکو نہ دے دیاوے نانے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا لحاظ چا کروا اما زہرہ دا لحاظ چا کروا تو آکو تک کہیں شاید دی نسبت بھی نظر نہیں آئی تو آکو تا حیات شرم بھی نہیں آیا سارے کھاون پیون دا انتظام بھی کانوے کیتا رہائش دا انتظام بھی کانوے کیتا اور نہر فرات دے کنارے تے خیمے لاتے مسافری دی شکل چ بیٹھے آسے پانی نہر فرات دا لڑدا ملدا پیا ان خیمے پٹواں مانا جو انہا کے حسین خیمے پٹویں دے ہی واسطے پیوں جو تو آکو پانی نہیں دیونا پانی نہیں دیونا خیمے پٹے نے 5 مہینے دے تھکے ہوئے 5 مہینے دے مسافر وڈے اوکھے خیمے لگ دن اوکھے خیمے پٹین دن خیمے پٹے نے توجہ کرائے بڑی عجیب گالے تاریخ والا لکھ دے جائے لے حضرت حسین خیمے چاہتے ریت دے ٹبے تے وانتے خیمہ لامن پن ریت دے ٹبے تے جاملے خیمہ لامن پن او کربلا دی زمین بولیے ریت دے ذرات بولین حسین خیر ہائی ہر کہیں کو دکھاوے آبادی آلے پاسے منہ کرے تے تو سنیا لے پاسے آ گئی حسین میں تو زمینہ جڑی آج تئیں آباد نہیں تھئی حضرت حسین فرمین دنو کربلا دی زمین زمینہ کو ہمیشہ مالک آباد کریں دن حضرت حسین فرمیندن کربلا دی زمین زمینہ کو ہمیشہ مالک آباد کریندن ازل کرو گھن کے ابد تک تم میرے نامے لگی پئیں ایکو دریا چاونیے تاوی میرے نامے اروار نکلے تاوی میرے نامے جے پار نکلے تاوی میرے نامے زمینہ کو ہمیشہ مالک آباد کریں دن تو میرے نامے لگی پئیوں کربلا دی زمین میں تے کو آباد کرنے او کربلا دی زمین آدھی حسین کیویں آباد کرے سے زمینہ آباد تھی دن پانی نال اتھا تا پانی دا نشانی کائنی حضرت حسین فرمین دنو کربلا دی زمین لوگ زمینہ آباد کریں دن پانی نال میں تے کو آباد کرے سا اپنے خون نال کربلا دی زمین جے قیامت تک تیرے ریت ذرے وچوں میرے نانے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے پسینے دی خوشبو ناوے میں کو حسین آکھی خیمے لگن پردادار بی بیانالن قرآن دی تلاوت ہی دی پئیے مسلمانوں خیمے دے اندر یا نماز ہے یا اللہ دے قرآن دی آواز ہے یا نماز ہے یا اللہ دے قرآن دی آواز ہے قرآن پڑھیں دا پیسے سویر نال فجر دی نماز دے بعد حضرت بی بی زینب قرآن دی تلاوت بیٹھی کریں دیئے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون حضرت بی بی زینب نے جامل قرآن دی تلاوت شروع کی تھی سوید دا ٹائم توجہ کرائے اچانک حضرت بی بی زینب نے نگاہ چاہتی ہے سامنے خیمے دے دروازے تے ایک بچی کھڑی ہے چھوٹی بچی حضرت بی بی زینب نے کیوں بچی کو سجے نال گئی بی بی نے پوچھنا کی تے بیٹی تو کون نہیں کہ دی تھی واقع لگی میں شمر دی دھیاں دھی ہوں دی بھامیں دشمن دی ہوئے تے بھامیں سجن دی ہوئے دھی
دھی ہوندی ہے بھاویں مسلمان دی ہووے تے بھاویں کافر دی ہووے حضرت بی بی زینب نے بچی کو نال بلائے دھیاں نمانا مال ہوندے بچے ہر کہیں دے سانجے ہوندے حضرت بی بی زینب نے بچی کو نال بلائے پیار کیتے اور پوچھنا کیتے تیرے ابے دا کیا حال ہے کہ وہ تلوار چاہی ودے انعام دی انتظار چے کڑے ویلے حضرت حسین کو شہید کرا تے وقت یزید پلید کنو انعام گھننا اللہ اکبر حضرت بی بی زینب نے جاملی گال سنیے آپ دیکھی مبارک نو ہنجو جاری تھی گن رو کے بی بی نے فرمائے میری تھی اساؤں خاندان دے لوگ ہیں جو آج تک سارے گھروں بغیر کھادے پیتے خالی کوئی نہیں گیا لیکن میری تھی آج میں ایسی مشکل تے مصیبت دے اج تری جاڑیے سارے گھر کھاون پیوان دی کوئی شے کائے نہیں حتیٰ کہ میرا علی اصغر 6 مہینے دا شہزادہ او بھی بھوک پیاس کنوں بل بلاندا پہ میری دھی آج تا میں تیری کوئی خدمت نہیں کر سکتی ہاں اللہ نے جے زندگی رکھی خدا نے زندگی رکھی تیری وی تے میری وی جے تے کو خدا گھن آیا والمدینے وال میں رج رج کے تیرا خدمتہ کرے ساں آج میں معذرت خواہاں میں تیری خدمت نہیں کر سکتی تیری مہمان نوازی نہیں کر سکتی وہ بچی جائے ملے خیمے کرو باہر نکلیے پر وہ لانتی شمر لہین دے دا کرا جائے ملے دھی کو رکھے زکاوہ لگ گئی ہیں سجے سے دھی کو نال گئی ہیں پوچھنا کی تذکے دے گئی آمیں اکے خیمے گئی ہم کیا کرانا کہ قرآن پڑھیندہ پیا تلاوت سنن گئی ہم انہیں تلوار کٹھیے اکے کیوں گئی آمیں ہوتا سارے دشمانن اور شمر لئی نہ دیو میری دھی کیوں گئی آویں اوتا سارے مخالفن اوتا سارے دشمنن بچی رو کیا دے بابا میں دیکھیاں او دشمن کہیں دیکھائی نہیں بابا میں دیکھیاں او دشمن کہیں دیکھائی نہیں بابا تو تا مارن واسطے تیار تھیا ودی میں دیکھیاں او تا نبوت دا خاندان عظمت والا خاندان شان والا خاندان بابا میں دیکھیاں تو تا مارن واسطے تیار تھیا ودی او تا عظیم خاندان اے لوگ مری جان دے دا دے نہیں اے تا چمی جان دے آچا سبحان اللہ اے کوئی جان دے دا دے نہیں اے تا چمی جان دے دا دے بابا اے تا نبوت دا خاندان اے مری جان دے دا دے نہیں اے تا چمی جان دے دا دے او شمر لہیں جاملے دے دے جو متا فضا خراب نہ تھی ونجے او بدبخت نے تلوار کٹھیے ارادہ کیتے جوڑے گدن اڑا دے ماں ایمیں تلوار مارن پہ تے بچی قدمیں چبائے گئی پیرے میں چبائے دیا دیئے ناراض نہ تھی او بابا سیاں تیرے دشمنہ دے گھر گئیاں لج پال بطول جان دیاں ہم تے کو ویر سلیں دیاں رہیاں کہیں اشراف بھرا دیاں بھیڑا ہم کہیں ادب تو چپ کر گئیاں او جنہ دیا دائیاں باہر نہ آیا آج جنگلاں تائیں چر لایا بابا میں دیکھیں آئے نبوت دا خاندانے یہ چمی جان دے دا دن کوئی جان دے دا دن اللہ اکبر المختصر مذاکرات ختم تھی گن اور ایک رات جاگے دی رات یہ توجہ کرائے حضرت قاسم دی شادی دی رات جاگے دی رات ہوں جاگے والی رات بھی ساری رات قرآن پڑھیندہ رہ گئے اللہ دے قرآن جا تلاوتہ تھی جا رہ گئے تیڑا جاگا نٹے نال حسین دا جاگا اللہ دے قرآن نال تیڑا جاگا مراشے نال جھومرے نال حسین دا جاگا اللہ دے قرآن نال ساری رات قرآن پڑھیندہ رہ گئے جاگے والی رات ایمات شاعر منظر کشی کریں دے آدھے کربل والیاں سیدان دی کربل والیاں سیدان دی
چڑھ دی ستا بنرا موت دے بستر تے رہی جان قرآن کو پڑھ دی ادھی رات ویلے جان قاسم دی ہکے در تے باندھی کھڑ دی اجاڈی زوال تے نہ آیا ڈٹھم اکھیاں نال اجڑ دی ڈاوی دا ڈیئے جمعہ دا ڈمہارے مولوی خطبے کھڑے دے دن حسین لاشے کھڑا ڈھوئے دے 70 لاشے چاہتن ہکے سوٹ نال 70 لاشے چاہتن ہکے سوٹ نال اللہ اکبر کربلا دے میدان دے اندر خیمے دے اندر یا نماز ہے یا اللہ دے قرآن دی آواز ہے شہزادہ رسول حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ تیر و تلوار دی بارش جائے ملے اللہ دے قرآن دی حسین نے تلاوہ شروع کی دیئے کوفے دے مجمع چک آدمی قریب آئے آدھے حسین آج تیر و تلوار دی بارش قرآن کھڑے پڑھ دو آج تا توڑے ہوتے مصیبت آ چکی ہیں آج تا تو صاف سوز کروا واہ ویلا کروا شور شرابہ کروا حضرت حسین مسکرا پن فرمائنے ظالمہ کیا کھڑاک دی میں نانے مصطفیٰ کو طائف دے میدان دے اندر پتھرے دے میت قرآن پڑھدا رٹھم میں نانی خدیجت الکبرا کو ایک گھر وچ کم کاج کریں دے ہوئے ہی قرآن دی تلاوت کریں دا رٹھم میں اب علی المرتضی کو گھوڑے دی کنٹ سوار تھی دے میدان جہاد قرآن پڑھدا رٹھم میں اماں فاطمہ الزہرا کو ایک گھر وچ چکی پی دے ہوئے ہی قرآن دی تلاوت کریں دا رٹھم میں بھرا حسن مجتبہ کو تخت خلافت بائیتی یو قرآن پڑھدا رٹھم میں چاچے فاروق اعظم کو مسلح رسول تے شہید تھی دے ہوئے ہی قرآن دی تلاوت کریں دا رٹھم میں چاچے عثمان ابن عفان کو خون لت پت تھی دے یو قرآن پڑھدا رٹھم اور آج حسین کو کیا تھی گے آج قرآن نہ پڑھا کیا واہ بیلا کرا شور شرابہ کرا اور آج تا مزائے تیر و تلوار دی بارش قرآن پڑھ کر ہی تے نانے دی طائف دی سنت کو زندہ کر چھوڑا مسلمانوں شہزادہ رسول نے تیر و تلوار دی بارش قرآن پڑھے حتیٰ کہ علماء لکھے کہ سار تن تو جدا تھی گے والوی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے سار تن تو جدا تھی گے والوی قرآن دی تلاوت جاری ہے سر الگ گے دھر الگ گے والوی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے ایمان سے کیا کھڑوالے نے آکھے سار تن تو جدا ہو ونجے آیت کرے پوری سر تن تو جدا ہو ونی آیت کرے پوری قرآن دائیں جھیں کو ذمہ وار سدیندن اے لوگ ان قرآن دے ذمہ وار اے لوگ ان قرآن دے ذمہ وار تو میں قرآن کو کیا سمجھے اساتا گھرچ رکھی ہی واتے کھڑوں جو قسم چامنی پوے تا بے گھروں منگنا نہ پوے کئی سال گزر گئن مسلمان دے گھر دے اندر قرآن لاتے مسلمان کو قرآن چاون دی توفیق نہیں قرآن پڑھن دی توفیق نہیں قرآن دی زیارت دی توفیق نہیں قرآن دی تلاوت دی توفیق نہیں قسم چامنی ہوئے تا مسلمان دادا قرآن اپنے سے تیرا کر دے مسلمانوں اے لوگ جنہاں نے قرآن پڑھا بھی ہے قرآن سمجھا بھی ہے قرآن تے عمل بھی کیتے قرآن تے جان بھی دیتی ہے سار تن تو جدا ہو ونی آیت کرے پوری قرآن دائیں جھیں کو ذمہ وار سدے دن اللہ تے تمہیں کوئی قرآن دی محبت نصیب فرماوے قرآن دی نسبت نصیب فرماوے قرآن دا تعلق نصیب فرماوے انشاءاللہ دل افضل وعدہ کرو چاہ خود بھی قرآن پرسوں دے گھر بھی جتا قرآن مجید پڑھا ونجے جن شیطان روانہ تھی ویندن اللہ دی رحمت دے ڈیرے لگ ویندن تو میں جو پکڑے بدو جننے دی مارے چے مولی صاحب تعویذ بنا دیو پیر سے یہ مٹھائی دم کر دیو یہ رات کو بال دردن جنہیں بالے رات کو ٹی وی کیبل موبائل دے ہوتے گندہ ڈرا کیا بہو شکلہ رکھن او کیویں نہ ڈرن تاکہ را قرآن گھارج قرآن پڑھائے تاکہ ری سورت یاسین دی تلاوت کرائیے مسلمانہ گھر وچ پڑھا قرآن رب
رب دی رحمت کو آدھا دیکھ ہے قرآن نورانی شیشہ رب دا راہ دکھلاوے جڑا پڑھے تے عمل کرے او بہشتی جاہی پاوے پر شکران اللہ تو اپنے کو قرآن دی محبت نصیب فرماوے قرآن بھی پڑھو تے نماز بھی اے رے دادا جو میں ایک مسئلہ میں چھوڑے ہیں تو خاص پتہ ہے بھائی صاحب پورے سجان چھوڑ میری خدمت کرو میرے ایک منٹ بیٹھیے مکمل کرانے پروگرام بیٹھیے ماشاءاللہ ماشاءاللہ کیا خیال ہے دعا کروں زوے تک اللہ اکبر تو جو بیٹھ چلو میں اس باری محبت شکر گزار ہوں تو جا کے تھے کہ گالی یاد کریں دا گال ایک ایک پہلوان میدان دے اندر آئے جرات اور بہادری نہ لڑے جان دے نظرانے پیش کی تھے حتیٰ کہ حضرت علی اکبر جامل میدان دے اندر آئیں للکار دیا کہ نے ظالموں میری تلوار کی زد میں نہ آؤ اور ہٹ جاؤ میری تلوار کی زد میں نہ آؤ اور ہٹ جاؤ کہیں ایسا نہ ہو کہ تلوار کی تیزی سے کٹ جاؤ میں فرزند حسین ابن علی ہوں تم مجھے جانتے ہوں گے میں شجاع ہاشمی ہوں تم مجھے پہچانتے ہوں گے اے چمکتی دیکھ کر نوجوان کی تیغ کی دھاریں گری ڈھالیں یکایک ہاتھوں سے چھوٹ گئی تلواریں ادھو کہتے تھے شاید پھر علی المرتضی آئے ہیں ادھو کہتے تھے شاید جامل حضرت علی اکبر دی تلوار دشمن نے جلدی دیکھیے آنکھیں لگن ادھو کہتے تھے شاید پھر علی المرتضی آئے ہیں مقابل آنے والوں کے لیے بن کر قضا آئے ہیں ایک ایک پہلوان میدان دے اندر آئے جرات اور بہادری نالین غلط گالی بیان تھی جن جو حسین پیالہ چاہتے پانی ودا منگدہ ہا وہ ساکیے کوثر دا نواسا کوثر دا مالک جرا یزید دے ہاتھ دے ہوتے ہاتھ رکھن واسطے تیار نہیں وہ یزید پلید دی فوج تو پانی کی میں مانگ سکتے کوئی پانی دی بھیک نہیں منگی شہزادہ رسول نے کیوں منگی آئے تا کوثر دا مالک ایتا کوثر دا مالک اللہ اکبر کوئی پانی دی بھیک نہیں منگی حتیٰ کہ ایک ایک پہلوان میدان دے اندر آئے حسین خوشی نال قربانیاں دے داگے حتیٰ کہ حضرت علی اصغر چھوٹے بچے 6 مہینے دے انہیں کو حضرت حسین خود چاہ کے آئین اللہ دی بارگاہ دے اندر آکے پیش کی دینے ظالم نے تیر مارے جان وجود کنو پار نکلے خون دا فوارہ نکلے حضرت حسین فرمین دے ربا جڑے ٹور کے آ سکتے ہیں ٹور کے آئین جڑا علی اصغر نہ ٹور سکدا چاہ کے تیری بارگاہ دے اندر میں نظرانہ پیش پیا کریں دا ظالم نے تیر مارے خون دا فوارہ نکلے حضرت حسین نے آسمان دی طرف ڈٹھے رو کے فرمین دے نرش والا جی میں تو راضی ہیں حسین اوے راضی جی میں تو راضی ہیں حسین اوے راضی ہیں حضرت علی اکبر دا لاشا طرف دا پہ حضرت علی اصغر دا لاشا طرف دا پہ کوفے دے مجمع چیک آدمی آدھے حسین او بنائیں دے پتران جنہیں کو بڑھ بجتے چاہتی آتے رجگر گوشا طرف دا پہ ایکو چاہتے پتہ لگے شہزادہ رسول حسین ابن علی نے اپنے لخت جگر کو چاہتے اتھائی کے لئے شاعر نے کلم چلائے تھی نقشہ چیکے سے آدھے جگر گوشا کے لاشا پر پدر گفتہ جگر پہنچا بدل دریا بلب
خندہ رضا کا تاجور پہنچا اٹھا کر لاشہ دل بر بسوئے عرش یوں دیکھا کہا مولا نہیں شکوا رضینا بارضا اللہ بھلا میں کون ہوتا ہوں کہ پوچھوں کیا کیا تو نے اے میرا کب تھا میرا کب ہے کیا تو نے لیا تو نے یہی ہے گر رضا تیری تو پھر میری رضا کیا ہے محمد کے گھرانے میں محمد کے گھرانے میں محمد کے گھرانے میں اطاعت کے سوا کیا ہے تمنا ہے فقط اتنی کہ تیرا نام رہ جائے تیرے محبوب کا لایا ہوا اسلام رہ جائے یہ تمام تر واقعات بعد باقی گاڑی میں چھوڑی تھے آخری گاڑی پہ گئنا کربلا دے تمام تر واقعات دے بعد بیمار کربلا حضرت زین العابدین دی ملاقات تھی یزید دے لڑکے نہ حضرت زین العابدین انہوں وہ پوچھا لگا دس تسا کامیاب ہو اسا کامیاب ہے حضرت زین العابدین نے فرمایا ایسا کامیاب ہے کامیاب ہے کہ کامیاب ہے حضرت زین العابدین نے فرمایا ایسا کامیاب ہے وہاں کے لئے تیرا سارا خاندان کس گئے تسا سارے موگ گئے ہو لہذا ساکو کامیابی حاصل ہے قربان منیا حضرت زین العابدین نے بڑا عجیب جملہ فرمانے ظالمہ میں تیرے کل پوچھتا تو ڈس اے حکومت کہیں دیئے وہاں کے ساڑیے اے ملک کہیں دائے وہاں کے ساڑے اے اقتدار کہیں دائے وہاں کے ساڑے اے شہر کہیں دائے وہاں کے ساڑے اے سامنے مسجد کہیں دیئے وہاں کے ساڑیے اتھا معذر کاؤنے آکے ساڑا مقرر شدائے حضرت زین العابدین نے فرمایا سن اے ملک تہاڑا حکومت